میرے پائی جان نے بار بار رک کر فرمایا کیوں نہ کیا جاواں ماں اقبال بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چھاواں او در در رول دے تے تکے کھان دے او مر جان جنا دیاں ماواں انے کانے کو چیتائی دے گود اٹھاوے مائی ایسی سونی صورت بائیو دے کسے نسینے لائی پھر میں کیوں نہ کہہ جاواں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں جب تک سونا لال کر نہیں آمدہ رہندیاں بوے تے نگاواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا او کیسیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں کیسیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں گل مقدی میں کہاں رات توجہ فرمانا عظمتاں کی سناواں مادیاں اور رو پہ خود خاتم الانبیاء رو پہ خود خاتم الانبیاء یاد آیاں جدوں وفاواں مادیاں یاد آیاں جدوں وفاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں شیر پنجاب حافظ محمد یوسف بسور صاحب دی والدہ محترمہ روز فون کرنا رات دے 2-2:30 بجے میں گناہگار میرے بھائی مرتضیٰ صاحب نال ہوندے نے پتر یوسف کتھے میں امی جی میں لاہور ہاں میں پشاور ہاں میں فروخ آباد ہاں میں ہرون آباد ہاں اچھا پتر اللہ تیریاں حفاظتہ فرمائے خدا دی قسم کھا کے کہہ رہے ہیں جدت دی ماں ٹر گئی ہے حافظ صاحب نے فون نہیں آیا اللہ پاک حافظ صاحب دے والدین نے قبران نور منور فرمائے کب وہ آمین جنہ دے والدین دنیا تو چلے گئے مالکہ انہوں نے قبران دے رحمتہ فرمائے رو پائے خود خاتم الانبیاء یاد آیاں جدوں وفاواں مادیاں یاد آیاں جدوں وفاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں